والسا کیوں نہ کو ساری برکت حسین دیے ساری برکت حسین دیے جگ دنیا تو منصب اعلیٰ سونا پیر شبیر اکبر بن راگ لال ڈتائے سونے دی تصویر اکبر بن راگ لال ڈتائے سونے دی تصویر او ساری دنیا تو وکھری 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 اے سخاوت حسین دیے اے سخاوت حسین دیے ساری برکت حسین دیے ساری برکت حسین دیے ترجھے کیا کو جا سبحان اللہ لجپال حسین دی عظمت دا کل جمل جہان تے چرچائے بولیں دے نہیں سبحان اللہ لجپال حسین دی عظمت دا کل جمل جہان تے چرچائے مارا جل بحرین دا موتی ہے دا ہر اسمان تے چرچائے اے پتر خدا دے شیر دا ہر میدان چرچائے اے ساول واحد کاری جیندہ نوک سینان دے چرچائے اے ساول واحد کاری ہے جیندہ نوکی سینان دے چرچائے اساتید دا ہر وقت آدھے قبلہ کاری صاحب آئے ہر وقت رشاں فرشاں دے گل بات حسین دی ہے ہر روز حسین داگے ہر رات حسین دیے ہر وقت رشاں فرشاں دے گل بات حسین دیے ہر روز حسین داگے ہر رات حسین دیے بڑا سونا جا شیر توجہ کرے سو جیڑا فرضیا ساتھ درود اندے بچ شابیر موجود ہے جیڑا فرضیا ساتھ درود اندے بچ شابیر موجود ہے صلوات محمد دی صلوات حسین دی ہے ہر روز حسین جاگے ہر رات حسین دیے ہر وقت درشاں فرشاں دی گل بات حسین دیے ہر روز حسین جاگے ماشاءاللہ قبلہ پیر صاحب تشریف گھننے انشاءاللہ مرشد پاک دے زیارتیں کرو اور حسین دا ذکری سنو جاگ دے بیٹھے ہو تو ذرا بولو سبحان اللہ ڈھلا نہیں ذرا پیار اللہ سبحان اللہ